تہاڈیاں بھرپور تاڑیاں چ اس ہستی دے فرزند نوں میں سٹیج تے دعوت دیندا پیاں، کسے تعارف دے محتاج نہیں۔ انہاں دے والد محترم ہک ہک دوہڑے دے وچ 20 20 دوہڑیاں دا سواد، ہک ہک مصرعے دے وچ 10 10 دوہڑیاں دا سواد دے دیندے ہوندے ہن۔ لہر چ ہوون ہا تے انج وی آکھ دیندے ہن کہ میں تائب زمین تے نہیں ہویا، اتوں کرکوش ہو کے ڈٹھا۔ جناب ناصر علی تائب صاحب دے نور چشم، جناب اسد تائب صاحب، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے جناب اسد تائب صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار دوستو، میری طرفوں محبتاں بھریا سلام اور اس دعا دے نال کہ کریم اللہ تہانوں کسے وی ان چتی توں محفوظ رکھے۔ اور اعزاز دی گل ہے کہ بڑی وڈیاں ہستیاں سٹیج تے نیاز بھائی موجود ہن، انہاں دی موجودگی وچ انہاں دے توں اجازت لیندے ہویاں دو تن شعر والد صاحب دے، ہک دو شعر بطور سبق انہاں دے قدماں تے رکھساں جی۔ والد صاحب دے شعر ہک عقیدت دن توں شروع کردا ہاں کہ اے دشت کربلا، معلیٰ جو بن گیا ہیں، شکر کر توں شکر کر، شبیر دا احسان من۔ اور شفا بن کے پئے چمیندن ذرے تیری خاک دے، جذب ہو گئے خون دی تاثیر دا احسان من۔ اور تریہہ لگی تاں ٹھڈا پانی پینا برفاں گھول کے، صدقہ ہے معصوم دے صغیر دا احسان من۔ اور والد صاحب دا شعر، غالباً او تعزیت اپنی آپ ہی لکھ گئے، تہاڈے قدماں تے رکھدیاں کہ وت ابھر کے لہہ گیا اج دا دینہہ تے وت لیکھ دی رات ہو گئی ہے۔ وت ابھر کے لہہ گیا اج دا دینہہ، وت لیکھ دی رات ہو گئی ہے۔ وت اک چک ہوئی ہے سجن تے میری تے وت بند ملاقات ہو گئی ہے۔ انج تلکن ہوئی ہے ہنجواں دی، رنج سجن دی ذات ہو گئی ہے۔ اج تائب نہیں دسیا، انج لگدا ہے جیویں سنج کائنات ہو گئی ہے۔ تیری سوچ الوں تے میں تگیاں ہجر دے دھوں تے میں۔ مہربانی۔ تیری سوچ الوں تے میں تگیاں ہجر دے دھوں تے میں، مڑ رل گئے نے اے تے او، مڑ پھٹ گئے ہیں توں تے میں۔ میں تاں ہاں کنیر دی ڈھنگری، جگ وی نکلیا بیر دی ڈھنگری۔ ماسیاں جتنی زندگی بچی، کون دریکے سیر دی ڈھنگری۔ اور نعمان بھرا، تہاڈی نذر شعر ہے کہ مک ونجنی ہے جوکھیوں زندگی دی، ول سیندیاں نت نہیں رہنا۔ روح غابری روح دے خالق تے، منکھیندیاں نت نہیں رہنا۔ اور ان پھردیاں تائب سردیاں توں، جھڑکیندیاں نت نہیں رہنا۔ میں تاں مرنا جیون جوگیاں وی، اتھے جیندیاں نت نہیں رہنا۔ اور محسن بھائی، خوشبوئیں دا تاجر کیسر نہیں، میں صندل دی جڑ ہاں من ونج۔ خوشبوئیں دا تاجر کیسر نہیں، میں صندل دی جڑ ہاں من ونج۔ نہیں اس توں مہک وجود اچ رہی، گیا دھپ تے سڑ ہاں من ونج۔ اور اکھیں ہوندیاں تائب سیانیاں نوں، تیرے بھرم دی اڑ ہاں من ونج۔ جیں سڑ کے ہی تیرا سر کجیا ہے، اسے پگ دا لڑ ہاں من ونج۔ اور آکھے بھائی، چند ایک ایسے دوست، ایسیاں ہستیاں، جس میں انہاں دے نال لنگھدا ہاں نا، جے میں انہاں نال ویہنا، تے مینوں محسوس ہوندا ہے کہ میرا والد صاحب نا اتھے ہی کتے زندہ آئے ودا ہے۔ اور آسرا آ جاندا، جنہاں دے وچ ملک زویب صاحب ہیں۔ اگلے دن میں انہاں ویکھے بازار وچ جاندے ہوئے، تے مینوں محسوس ہویا کہ نہیں، میرا والد صاحب ہی نا آسے پاسے ہے۔ ایویں جیویں اک دل نوں انہاں آکھیا ہے نا کہ لہہ ونجنے ہڑکے ہر کہیں دے، جدوں دے زندگی دا لہنا ہے، اس دیس توں بھاویں کوئی نہیں ہٹیا، میں آمدیاں جاندیاں رہنا ہے۔ دو شعر جی اپنے بطور سبق جی۔ والد صاحب نوں مخاطب ہاں، اور کوئی شک نہیں کہ کوشش کرساں انہاں دے نقش قدم تے چلن دی، کہ توں سنگت دے چھیڑ دا چھیڑو ہاؤں، تے ہاؤں رکھدا چھیڑ سنبھال اے۔ تیری سنت سمجھ کے کردا رہساں، اے رسم ادا بھائیوال اے۔ ارشاد صاحب، کہ تیرے ناں دے نال سنجان جو ہوئی، دیسی تیاں دی ملک مثال اے۔ باہیں ہین تاں سہی پر انج لگدا اے جویں کہیں نہیں موڈھیاں نال۔ واہ اسد بھائی واہ۔ کہ نعمان بھائی، میرے جگر تے پھٹ تاں ہوونے ہوئے، تیری سنگت چوں پھٹیاں ہویاں۔ میرے جگر تے پھٹ تاں ہوونے ہوئے، تیری سنگت چوں پھٹیاں ہویاں۔ کٹ لینا اے سفر جدائیاں دا، میں تھکیاں ہٹیاں ہویاں۔ اور ہویا کی اے؟ ادھ ماہنوں زندگی ہو گئی اے، سنگ ساتھ تے کھٹیاں ہویاں۔ ہن کہیں آ نپنا اے ہتھ میرا، تیرے ہتھ چوں چھٹیاں ہویاں۔ واہ۔ اور نواں شعر ہے کہ جیہڑا سن کے من لے ملک دیاں، سنگی اس لائی لگ توں بچیں۔ واہ۔ ہکے مخلص سجن نوں لکھ کر جانی، غرضاں دے وگ توں بچیں۔ واہ، واہ۔ اور مزدور دے لہو وچ رنگی ہوئی زردار دی پگ توں بچیں، جیہدا حشر نوں بھوگنا بھوگ پوی، اس ظلم دی اگ توں بچیں۔ واہ، واہ۔ اور آخری شعر کہ تیتھوں پھٹنا نہ پر پھٹ گئے ہیں، انجے لکھیا ہا تقدیر اچ۔ اور اگے بھائی، کئی دانشمند پئے بندے ہن تو دانش دی تدبیر اچ۔ ماں بولی فخر کریندیاں رہنا اے، تیرے لفظاں دی تاثیر اچ۔ کوئی بنیا تائب تاں وڑ پوسی، تیرے ادب دی پاک جاگیر اچ۔ السلام۔